سبا 3-4 دریم طریق سلورم طریق تیر من گندابو سلور کڑیش نہیں تسی اور بیان جمعو دا کوئی سزای والا ہے جمعی جمعو سکومتی آنشی مبرک کیم کی سکوم دا مہاجر و کیم تا مبرک رستا رسی دا مخی رسی سزای جمعو جمع مسجد سکوم جمعی بزرگ کی اب وہ 5 تاریخ جنوری اور دریم مسجد دا وہ مسجد کسبان دا مبرک کیم کی دا دریم مسجد دا وہ مسجد کسبان مبرک کیم کیا دا وہ 7-8 جنوری بنی پس دوران جب وہ دغون چتر والا چتر مدی مشهور دا چتر والا مسجد دا مبرک کیم کی دا 9-10 تاریخ جنوری سکون دا اور پنځم جب وہ دغو مسجد خستخان دی پولیس سٹیشن پر نزدې ده دوبه پولیس سٹیشن دا عجیب سکون دا خستخان مسجد دا 11-12 جنوری اور شپږم جب وہ دغو مسجد قبا مالا صورت گل الاسلامي جمهورية دي اكثر شيء دي نبي دا مالا سکون دا صورت گل 13-14 اور وام جب وہ دغو مسجد محمد قریش آباد مسجد محمد قریش آباد دا 15-16 میں دا سکون دا جوڑی دوام جمعہ تک دا کوئی جوڑی قریش آباد محمد جمعہ اور 16 تاریخ کو سکون دا جوڑی 15 تاریخ کو دا وقت جمعہ تک دوڑا جمعہ دا اخی طرح فرا شو اور کیوں طرح فرا سکون دا اول مسجد دا مسجد توحید آباد مونی شمس سر اول مسجد دا ودا کیوں طرح فرا دا وہ سکون دا زمدار محمد ایوب دا لودرا دا زمدار محمد ایوب دا لودرا اول مسجد دا وہ سکون دا توحید آباد مونی سر شمس 3-4 تاریخ اور بیان مسجد دا مسجد توحید محلہ شیخ بدر نور بدر وہ سکون دا میلے سراخ پر سکون میں علاقہ کیوں طرح دا 5-6 تاریخ اور دریام مسجد دا مسجد خالد بن ولید رضی اللہ عنہ محلہ پرجگان بنڈا دا دریام تفسیر ہے کہ کیوں طرح دا بولڈ کے ذرا بنڈ پرجگان دا ذکی بوئی سکون دا مسجد خالد بن ولید اور صدرام دا وہ مسجد امیر حمزہ دا سنگیرو کیا صدرام سکون دا مسجد امیر حمزہ دا سنگیرو کیا 9-10 جنوری بندے اور پنځم دا مسجد جمال خیل نریاب دا کلی کی نظر دا کیوں طرح فلنی نریاب جمال خیل مسجد کی 11-12 جنوری اور شپږم جمع دا وہ سکون دا مسجد ابو عبیدہ رضی اللہ بن جراح دا مروفی بنڈے کی نظر مروفی بنڈے کی نظر 13-14 دا وہ بیا کو 15 تاریخ 19 ترسی مسجد محمد قریش آباتا دا یہ جماعت پارسی بدبارسی 15 تاریخ 16 میں دا وہ بیا جوڑ بھی انشاءاللہ بڑی طور نہیں بڑی طور کی جوڑ بھی دا انشاءاللہ دے جمعتون مغادا روح دا بیا سکون دا پرچیب سری دا سپاسی نفول دا مو پرچیب جوڑی گری دا اس بایوں تو ششو کچھو دا کوم سره زیاده مرګري دا پاتې شو دي شکري وایي نه پدې کسر پکور دي دا غناو کې تبو پندي وایي دا حکومت جمهور کې کور کړه هغه سره دي کنه دي چې ور ور دي نه پوسټ کوم دا څو جمهورونه په دغه ته ورکو دا د وو په شوشي نو نو خبره اپوشنه